سب توں پہلے تساں مہرباناں نوں، تساں بھراواں نوں میں محمد آصف دا سلام۔ تے بہت افسوس ہویا خبر سن کے۔ امید کردا کہ تساں سارے بھراواں ایہہ خبر سن لئی ہوسی کہ ساڈے پنجابی ایکٹر، اردو ایکٹر، تقریباً ہر لینگویج وچ فلم بنان والے شان شاہد سر، جنہاں دی پنجابی ویڈیو تے اسیں وی ویڈیو بنیندے ہاں، تے انہاں دی والدہ نیلو بیگم رضاعی علاج نال انتقال کر گئے۔ اللہ تعالیٰ نیلو بیگم دے درجات بلند کرے۔ تساں سارے وی بھرا رل کے دعا کرو کہ اللہ تعالیٰ نیلو بیگم نوں جنت فردوس وچ اعلیٰ مقام دیوے تے اس توں بعد شان سر نوں صبر کرن دی توفیق دیوے۔ نیلو بیگم وی خود اک ایکٹر، ہیروئن رہ چکے نیں تے تقریباً 60 دی دہائی دے وچ سب توں ٹاپ دی ہیروئن نیلو بیگم، تے انہاں دا کوئی ثانی نہ 60 دی دہائی دے وچ۔ تے انہاں بہت اچھا ہی کم کیتا پاک فلم انڈسٹری دے وچ۔ تے اللہ انہاں دے درجات بلند کرے۔ تے اسے دے نال دعاواں دے وچ سانوں یاد رکھو۔ تے اللہ حافظ۔